ایک جناب کیپٹن بندہ فوج دا بندہ سونیا انہاں فوج دی قدر کریا کر اپنے پاکستان دے اداریاں دا احترام کریا کر اور کنے ایسے فوج والے بخاواں جڑے جناب سرحداں تے کھڑے ہو کے اور تو تے اپنے گھراں تے بیٹھ کے تسلی نہ زندگی گزار رہے اے باٹنا تے کھڑے ہو کے سینے تان کے دشمن دا مقابلہ بھی کر دینے اور تینوں تحفظ فراہم کر دینے پتہ نہیں کیڑے والے دشمن والوں گولی چلے تے جناب سینہ تو پار ہو جائے بچے یتیم ہو جائے ایک کیپٹن جناب او فوت ہو گیا ہے بچیاں چھوٹیاں بچی فون کر دیئے بابا اے جان فوجیاں دی ڈیوٹی اندی ہوندی ہے انہاں نوں جلدی چھٹی نہیں ملتی بیٹیاں فون کر دیاں نے بابا کب آؤ گے ملنے بابا کب آؤ گے ملنے اے آندا بیٹا میں چند دنوں تے اندر آواں گا بیٹا تینوں مل کے جاواں گا اور تھوڑے جے دن گزرتے نے او کیپٹن اخبارات دے اندر واقعہ چھپیا او کیپٹن فوت ہو گیا شہادت دے منصب نوں پہنچ گیا شہید ہو گیا اور بچیاں بیٹیاں نکیاں انتظار کر دیا سن بھئیو اساں اپنے پاپا نوں ملاں گیا بابا آیا تیرے پر زندہ نہیں ہو بلکہ شہادت پا کے آئے اے باپ دے سرانے کھلو کے نکیاں ہے نے انہوں کی پتہ ہے باپ فوت ہو گیا ہے اے باپ دے چہرے تو کپڑے اٹا کے بوسا لیں دیا لے مدہ چم دیا نے بابا اٹھو نا اتنی دیر بعد آئے ہو آرام کر رہے ہو بابا آؤ نا ہمیں فلاں پارک میں لے کے چلو انہوں کی پتہ ہے انہوں دا باپ فوت ہو گیا ہے اتنے دنیا تو چلا گیا ہے دفنا دیتا گیا ہے ہائے دفنا دیتا گیا چند دنوں دے بعد اس کیپٹن دیا بیٹیاں دا رزلٹ نو سونا سکول دے اندر رزلٹ نکلنا سی انتے جناب نہ دی ماں نالے انعام ملے پوزیشن آئیاں نے جانا اولادہ کامیاب ہونا سب تو زیادہ خوشی ماپیاں نو ہویا کر دیئے سب نالوں زیادہ خوشیاں ماپیاں نو ہویا کر دیا لے سب نالوں زیادہ خوش ماں ہوندی ہے یا باپ ہوندے پتر کامیابی دی سیڑھی تے قدم رکھے تے باپ اپنے سینے نہ لا لیندے باپ اور سونیا ماں اپنے سینے نہ لا کے نالے دعاواں دے دی نالے راضی ہو جاندی ہے ہائے اے جناب والا جڑے ویلے انعام ملے نا ہن جدوں دیاں نو انعام ملن تے پھر باپ پیسے دیندا ہے انہاں نوں آندا لو میرے والوں تانوں فلاں گفٹ ہے تانوں فلانا تحفہ ہے ہائے بچیاں کامیاب ہوئیاں نے اور خوشی دا موقع ہے آخر دل چ باپ دی محبت تے دادا ہوئی جاندی ہے ہائے لوگو انہاں دی ماں انہاں بچیاں نو لے کے انہاں دے باپ دی قبر تے چلی گئی ہے آئے باپ دی قبر تے جا کے کہہ لگی میرے آخام داؤ ویکنا جو تیری ابدیاں کامیاب ہو گئی تیری ابدیاں کامیاب ہو گئی نے سونیا جدوں باپ ٹر جائے پھر کامیابیاں ادھوریاں رہ جاندیاں نے پھر خوشیاں ادھوریاں رہ جاندیاں نے پھر عیداں ادھوریاں رہ جاندیاں نے نہ دی قدر کریا کر انہاں ماپیاں نال محبت کریا کر